الطیف سرا من طلعته والشذب بدا من وفرته فسکرتنا من نظرته نینا دیاں فوجاں جد چڑیاں دو ابرو کا اس مثال دسن جتنوں کے میاد تیر چھٹن لبا سرخا کھان کے لال یمن چٹے دن موتی دیاں ہن لڑیاں اس صورت نو میں جانا کھاں جانان کے جانے جہان آکھاں سچ آنکھاں تے رب دی شان آکھاں جس شان تو شانوں سب بنیاں یہ صورت ہے بے صورت تھی بے صورت ظاہر صورت تھی بے رنگ دے سے اس مورت تھی وچ وحدت پھٹیاں جد گھڑیاں دس صورت را بے صورتا توبہ را کی این حقیقت دا پر کم نہیں بے سہجت دا کوئی ورلیاں موتی لے تریاں اے صورت شالا پیش نظر رہ وقت نزات روز حشر قبر تے پل تھی جد ہو سی گزر سب کھوٹیاں تھی سنتد کھریاں لاہو مخت مخطط برد یمن من بھاوری جھلک دکھاؤ سجن او مٹھیاں گالی الاؤ مٹھن جو ہمراہ وادی سن کریاں انہاں سکھ دیاں تے قرلاندیاں تے لکھواری صدقے جاندیاں تے انہاں بردیاں مفت وکاندیاں تے شلاوت بھی آونو گھڑیاں سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا کتھے میرے علی کتھے تیری ثنا گستاخ کیا کتھے جا لڑی